پنج ویلے رب دی نماز پڑھ بندیا، پنج ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکھے لگ کے نہ جانی سولی ٹنگیا، پنج ویلے رب دی نماز پڑھ بندیا۔ ابھی آپ کے سامنے دعوت خطاب فرماتے ہیں، آپ کے علاقہ کی جانی پہچانی شخصیت، واضح شری بیاں، واضح کھجلہا، عظیم مبلغ، سرمایہ اہل حدیث، حضرت مولانا قاری انعام اللہ عثمانی حافظہ اللہ تعالی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت صحابہ، سیرت ساقی کوثر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ آمنت بالله صدق الله العظيم۔ رب نو مناون دی عادت بنا، اوے داری دا چھڈ کے نہ غیراں ول جا،
اوے داریو دا چھڑ کے نہ غیراں ول جا رحیم تے کریم بڑا مہربانیو محتاج ساری دنیا تے سلطانیو محتاج ساری دنیا تے سلطانیو او کھو وچوں کڈ دیندا کھو وچوں کڈ دیندا تختی عطا او کھو وچوں کڈ دیندا تختی عطا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا رب نو مناون دی عادت بنا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا تیاں پت تان والا سونا اللہ اے خالی کدی نہ ہٹان والا سونا اللہ اے تیاں پت تان والا سونا اللہ اے خالی کدی نہ ہٹان والا سونا اللہ اے خالی کدی نہ ہٹان والا سونا اللہ اے اوے غیراں کولوں منگ کے او غیراں کولوں منگ کے نہ رب نو رسا اوے غیراں کولوں منگ کے نہ رب نو رسا اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا چھڈ دے تو در در متھے ٹیکنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے چھڈ دے تو در در متھے ٹیکنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے قوالیاں تے نچنا تے میلے ویکھنے اوے چند دن زندگی او چند دن زندگی نہ کر تو تباہ اوے چند دن زندگی نہ کر تو تباہ اوے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا ہاتھ بن رب نو ملا لے بندیا انعام سونی جنت دا پا لے بندیا ہاتھ بن رب نو منا لے بندیا انعام سونی جنت دا پا لے بندیا انعام سونی جنت دا پا لے بندیا اوے کوثر دا جام آقا کوثر دا جام آقا دین گے پلا ہوئے کوثر دا جام آقا دین گے پلا ہوئے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا ہوئے رب نو مناون دی رب نو مناون دی رب نو مناون دی عادت بنا ہوئے داریو دا چھڈ کے نہ غیراں ول جا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دے لال پیکرسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیوں بزرگوں قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق عطا فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے
اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ میں گزارش کراں گا برادر مکرم مولانا محمد مشتاق احمد ڈوگر صاحب، اللہ تعالیٰ انہاں دے علم و عمر اندر عمل اندر برکت فرمائے، اسٹیج تے تشریف لے آن۔ ساڈے یوتھ فورس اکاڑا دے ناظم تبلیغ نے اللہ تعالیٰ انہاں دیاں خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے، صحت ایمان والے لمبی زندگی عطا فرمائے۔ میرے بعد میری جماعت دے مایا ناز خطیب بلبل قرآن وادی شری بیان خطیب اسلام حضرت مولانا محمد عثمان ساجد صاحب انشاءاللہ جاندار شاندار خطاب فرمانے۔ میری دلی دعا ہے اللہ تعالیٰ مولانا عثمان ساجد صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرمائے۔ قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس بات دا ذکر فرمایا، اے ایمان والے ہو آپ بھی جہنم تو بچ جاؤ تے اپنے اہل و عیال بھی جہنم تو بچا لو۔ ایسی جہنم جدا ایندھن انسان اور پتھر نے، جدے تے اللہ تعالیٰ نے بڑی سخت طبیعت والے فرشتے مقرر کیتے نے، جڑے اللہ دے علاوہ کسی اور دی گل نو سن دے، کسی اور دی بات تے عمل کر دے نہیں۔ خود بھی جہنم تو بچ جاؤ تے اپنے اہل و عیال اپنے رشتہ دارانوں بھی جہنم تو بچا لو۔ جہنم تو بچن دا طریقہ یہ ہے کہ بندہ اپنی ساری زندگی اللہ دے قرآن تے سونے مصطفیٰ دے فرمان تے گزار دے۔ زندگی اندر کوشش کرے میرے کو کوئی گناہ نہ ہوئے، غلطی نہ ہوئے، چنگے اعمال کرے، چنگے اعمال اندر وقت گزارے۔ بسا اوقات چنگے عمل کردیاں بھی بندے کو کوئی نہ کوئی بھول ہو جاندی ہے، کوئی نہ کوئی غلطی ہو جاندی۔ جدو کوئی غلطی ہو جائے، کوئی بھولو ہو جائے، پھر بندے نو کی کرنا چاہیے؟ کیونکہ بندہ بھولن ہارا ہے، بھول جاندہ ہے۔ اے بسا اوقات جلسیاں تو دوست آئے ہوندے نے، جدو خطیب دا بیان مکمل ہویا دوست جاندے نے اپنے اپنے گھراں والے مسجد چوں نکل دے نہ باہر، جڑے لمبا سفر کر کے موٹر سائیکلاں تے آئے نے وہ پھر جیباں دونوں تے ہاتھ مار دے، ادھر بھی ادھر چابی ہے کہ ادھر چابی، بھول گئے نا، یاد نہ رہا بھی چابی سجی سائڈ تے پائی سی، جیب وچ کے کھبی سائڈ تے پائی سی، بھول گئے۔ کئی بندے انج بھی بھول جاندے نے بھی اپنی جُتی چھڑ جاندے نے تے باٹا دی چنگی جُتی پا جاندے نے، جے نہ کوئی ویکھے تے بھلے ہی رہندے نے۔ کوئی باہوں پھڑ کے آکھے او پاجی میری جُتی، اوہ پتہ نہیں یار، پیراں نوں بھی پتہ نہیں لگیا بھی وہ نہیں ہے، پیر ہلا کے دس دینا بھی وہ جُتی نہیں ہے، پر وہ پھر بھی آنا چل بھول گیا، اپنے آپ نوں مطمئن کر لیندا۔ اسی طرح کئی بندے بھول جاندے نے عبادت دے وچ، نماز پڑھ رہے نے مسجد وچ کھڑے، نماز پڑھ رہے نے تو خیال آیا بھی فلانے بندے کو پیسے لینے سن، فلانے بندے نال یار کام سی تے میں جانا سی، میری ذہن تے نہیں رہا۔ کھڑا مسجد دے اندر خیال آیا وہ فلاں جگہ تے فوتگی ہوئی سی، بڑے دن ہو گئے تے میں ادھر بھی جانا سی، یا مسجد کھڑا ہی اپنے پتر دی منگنی کردا پیا، فلانے گھر وچ کرنی منگنی، مسجد کھڑا ہی غصے ہو جاندے، آکھی نہیں لگدے میرے جڑے منڈے نہ آکھی نہیں لگدے، کھڑا مسجد دی نماز پڑھ رہے۔ ہن خیال آیا بھی میں تے نماز پڑھ رہا، پھر سوچدا بھی کنیاں رکعتاں پڑھ لی ہیں، پھر سوچدا بھی 4 پڑھ لی ہونی، نہیں 2 ہو گئی ہونی ہیں، پھر نہیں پتہ نہیں پاویں ایک ہی پڑھی ہوئے، پاویں کھڑا ہی سوچی گیا ہوا، یاد نہیں رہندا، بندہ بھول جاندا ہے۔ نماز وچ بندہ دین دے بعض احکامات وچ بندہ بھول جاندا ہے، تے جے بھول جائے تے پھر انہوں کی کرنا چاہیے؟ بڑا ہی سونا تے پیارا جہا موضوع ہے بھی بندہ کدے بھول بھی تے جاندا ہے، بندہ کدے، اچھی بولو گا، بندہ کدے بھول بھی تے جاندا ہے۔ اے عنوان آپ بیان کرنا انشاءاللہ، تے تسی سبحان اللہ کہنا بھولنا نہیں، آ گل تسی یاد رکھنی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا،
اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سنیا۔ اللہ تعالیٰ فرماتے ہیں میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، مشرق اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، مغرب اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، شمال اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، جنوب اندر میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، آسمان والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، زمین والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، آن والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، جان والے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، صبح دا ٹائم ہوئے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، شام دا ٹائم ہوئے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، حضرت جبرائیل میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، حضرت میکائیل میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، حضرت عزرائیل میرے مصطفیٰ تے درود پڑھتے نے، حضرت اسرافیل میرے مصطفیٰ تے درود پڑھتے نے۔ اے ایمان والے آؤ جدو تیرے سامنے وضحا دے مکھڑی والے دا نام آئے، واللیل دیاں زلفاں والے دا نام آئے، علم نشرہ دے سینے والے دا نام آئے، والعصر دے زمانے والے دا نام آئے، انا اعطیناک الکوثر دے حوض والے دا نام آئے، اذا جاء نصر اللہ والفتح فتح والے دا نام آئے، یاسین دیاں سرداریاں والے دا نام آئے، سبحان الذی اسریٰ بعبدہ دی معراج والے دا نام آئے، جدو تیرے سامنے قد نرا تقلب وجہک فی السماء دیاں ادامہ والے دا نام آئے، وما ارسلناک الا رحمت للعالمین دی رحیمی والے دا نام آئے، وانک لعلی خلق عظیم دی اخلاق والے دا نام آئے، طاہا دی پیشانی والے دا نام آئے، نبیان دے امام دا نام آوے، تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ مولا کائنات فرماتے ہیں ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آپ دا نام آئے تو کی کہنا ہے صلی اللہ ہو۔ اللہ فرماتے ہیں میں بھی اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ بھی سونے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ ایمان والے تو بھی جدو سونے دا نام آئے آپ تے درود پڑھیا کرو۔ ایسا پیغمبر ہے کہ جتھے جتھے پیر اوتھے اوتھے، جتھے جتھے پیر اوتھے اوتھے خیر، جتھے جتھے سونے مصطفیٰ آئے اوتھے اوتھے بہار آ گئی۔ آپ بیت اللہ اندر بہار، آپ مدینہ منورہ اندر بہار، آپ 1,24,000 پیغمبران دے امام بن گئے تو پھر بھی بہار، آپ آسمانہ تے گئے تے پھر بھی اچھی بولو پھر بھی جتھے جتھے پیر اوتھے اوتھے۔ کہ مدنی سوہنا فلکاں تے آئے، محبوب رب دا رب نے بلائے، مدنی سوہنا فلکاں تے آئے، محبوب رب دا رب نے بلائے، ملکاں دا سردار دربان بنیے، ملکاں دا سردار دربان بنیے، نبیاں دا سردار مہمان بنیے۔
ملکاں دا سردار دربان بنیے نبیاں دا سردار مہمان بنیے سفر کرن لئی براق آئے سفر کرن لئی براق آئے محبوب رب دا رب نے بلائے حمد نے سونا فلکاں تے آئے محبوب رب دا رب نے بلائے مڑ مڑ کے ویکھن امام سارے مڑ مڑ کے ویکھن امام سارے اقصا چ کر دل سلام سارے مڑ مڑ کے ویکھن امام سارے اقصا چ کر دل سلام سارے صفاں بنا لو امام آئے صفاں بنا لو امام آئے محبوب رب دا رب نے بلائے حمد نی سونا فلکاں تے آئے محبوب رب دا رب نے بلائے آپ دا نام ہے تے کی کہنا ہے صلی اللہ ہو مل کے بولو صلی اللہ ہو ذرا اچھی کہو صلی اللہ ہو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے ہیں پہلی بات ہے اگر کتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ آ جاوے میرے پیغمبر دی حدیث سن کے اڑی نہیں لانی نبی پاک دی حدیث سن کے بحث نہیں کرنی نبی پاک دی حدیث سن کے پھر تکبر نہیں کرنا نبی پاک دی حدیث سن کے غرور نہیں کرنا نبی پاک دی حدیث سن کے پھر لڑائی تے جھگڑا نہیں کرنا اگر پیغمبر دی حدیث دا انکار کریں گے کی ہوئے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات چل دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک گھر اندر گئے نے ایک گھر والے نے نبی پاک دی دعوت کی دیئے انج دسترخوان لگ گیا وے سونے پیغمبر بھی بیٹھ گئے نے اور صحابہ اکرام بھی بیٹھ گئے نے ایک نوجوان بھی بیٹھا ہے جدو کھانا کھان لگے نے ایک نوجوان کھبے ہاتھ نال کھانا کھان لگ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نظراں پہ گئیاں امام کائنات فرماندے نے جوانا کھانا سجے ہاتھ نال کھائی دے نبی پاک دی حدیث ہے کھانا سجے ہاتھ نال کھائی دے کھانا بسم اللہ پڑھ کے کھائی دے کھانا اپنے سامنےوں کھائی دے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوے جوانا کھانا سجے ہاتھ نال کھائی دے کھبے ہاتھ نال کھانا نہیں کھائی دا انہوں میرے مصطفیٰ دی گل چنگی نہ لگی انہوں پیغمبر دا فرمان چنگا نہ لگا انہوں غصہ آ گیا انہیں آکھیا جی میں تے کھبے ہاتھ نال ہی کھانے میرا سجا ہاتھ کام ہی نہیں کردا میرا سجا ہاتھ کام ہی نہیں کردا راوی بیان کر دے حالانکہ دا سجا ہاتھ بالکل ٹھیک سی لیکن انہیں پیغمبر دی حدیث دا انکار کر دیتا انہوں پیغمبر دا بولنا پسند نہ آیا انہوں نبی پاک دا سمجھانا پسند نہ آیا انہیں آکھیا جی میرا سجا ہاتھ کام ہی نہیں کردا میں تے کھبے ہاتھ نال ہی کھانا کھانا وے امام کائنات فرماندے نے جوانا اگر تے تیرا سجا ہاتھ کام نہیں کردا اللہ کرے پھر آج دے باپ تیرا سجات کام ہی نہ کرے اللہ کرے آج دے باپ تو سجات ہلا ہی نہ سکے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا راوی بیان کر دے پھر ساری زندگی گزر گئی اے جوان سجات ہلا ہی نہیں سکیا ساری زندگی گزر گئی اے دا ہاتھ بیکار ہو گیا پہلی بات ترد کرنا چاہنا وا اگر کوئی بات سمجھائے ادھنال اڑی نہیں لانی اگر کوئی بات سمجھائے ادھنال غصہ کرنا جدو نبی پاک دے حدیث آ جائے پھر انکار کرنا اس جوان نے اپنی جوانی دے غرور اندر پیغمبر دی بات دا انکار کیتا حالانکہ دا سجات بالکل ٹھیک سی یہ دی غصے چاہ کے کیا میرا سجا کام بھی نہیں کرتا میں تے کھبے نال ہی کھانا ہے نبی پاک نے فرمایا اللہ کرے پھر تیرا سجات کام بھی نہ کرے اللہ اکبر
میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ توجہ کرنا غور کرنا بڑا پیارا عنوان ہے بندہ کدے بھول بھی تے جاندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو کھانا کھان لگنے کھانا کھان لگے پڑھنے بسم اللہ الرحمن الرحیم کھانا کھان لگے پڑھنے بسم اللہ الرحمن الرحیم اگر کوئی بندہ بھول جائے اپنے بیلیاں دے اندر گفتگو پیا کردا وے گلاں کردیاں کھانا سامنے آ گیا بسم اللہ پڑھنا بھول گیا کھانا کھانا شروع کر دیتا یا بھوک بڑی لگی ہے کھانا سامنے آیا تے بسم اللہ پڑھنا بھول گیا اور کھانا پیا کھاندیاں جدو درمیان اندر پہنچیا یا آخر اندر پہنچیا ایک دو لقمے رہ گئے نے ادو یاد آیا میں کھانے دے شروع تے پڑھنا سی بسم اللہ الرحمن الرحیم میں بھول گیا میں پڑھنا سی بسم اللہ الرحمن الرحیم میں بھول گیا ہن بندہ کی کرے گا جے بھول گیا ہے تا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بھی یاد آ جائے کھانے دے درمیان اندر یاد آ جائے کھانے دے آخر اندر یاد آ جائے جدو بھی یاد آ جاوے فوراً پڑھ لے بسم اللہ اولہ و آخرہ بسم اللہ اولہ و آخرہ میرے کھانے دے اول تے بھی اللہ دا نام میرے کھانے دے آخر تے بھی اللہ دا نام جدو پڑھ لے گا اللہ تعالیٰ دے کھانے اندر برکت فرما دے گا شیطان کہہ کر کے نس جائے گا اللہ دے رزق اندر برکت فرمائے گا کیونکہ بندہ کدے بھول بھی دے جاندا ہے یعنی بسم اللہ پڑھنا جو بھول گیا جدو یاد آیا ادو پڑھ لے بسم اللہ اولہ و آخرہ اللہ دا جناب نہ کھانے اندر برکت فرمائے گا یعنی بسم اللہ پڑھنا اللہ قبول کر لے گا دوسری بات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے اگر جسم نہ پاک ہوئے اگر وجود نہ پاک ہوئے بندہ اللہ دے گھر اندر نہیں آ سکدا جتنی دیر تک پاک نہیں ہو جاتا جتنی دیر تک غسل نہیں کر لیندا چاہے مرد ہوئے چاہے عورت ہوئے انی دیر تک اللہ دے گھر اندر نہیں آ سکدے جنی دیر تک غسل نہیں کر لیندے جنی دیر تک پاک نہیں ہو لیندے اور دوسری بات ہے جدو بندہ نہ پاک ہوئے نہ پاک بندہ قرآن دی تلاوت نہیں کر سکدا چاہے مرد ہوئے چاہے عورت ہوئے اور اگر نہ پاک ہو جسم نہ پاک ہوئے وجود نہ پاک ہوئے قرآن مجید اٹھا نہیں سکدے ایتھے میں ایک بات کہنا چاہنا وا بعض میریاں ماما بہنیں کر دیاں نے اگر وجود نہ پاک ہوئے نہ پاک وجود اندر قرآن مجید اٹھا کے دوسری جگہ تے رکھنا پہ جائے انج کپڑا پکڑ کے اپنے ہاتھ تے رکھ کے قرآن مجید اٹھا کے دوسری جگہ رکھ دیاں نے یہ کتے بھی مسئلہ نہیں ہے مسئلہ ایک ہوئی ہے اگر جسم نہ پاک ہوئے تے قرآن نو ہاتھ نہیں لانا اگر جسم نہ پاک ہوئے قرآن مجید دی تلاوت نہیں کرنی اگر جسم نہ پاک ہوئے اللہ دے گھر اندر نہیں آنا لیکن اگر بندہ بھول جائے پھر کی کرنا چاہیے یعنی اگر وجود نہ پاک ہے بندہ مسجد دے اندر آ گیا وضو کیتا مسجد اندر بیٹھ گیا پھر خیال آیا میں تے غسل کرنا سی غسل نہیں کیتا اور بندہ کی کرے گا یا جڑا مسجد دے اندر آیا ہے یہ دے بدلے اندر کتنا جرمانہ دینا پے گا یہ دے بدلے اندر کنے روزے رکھنے پین گے یہ دے بدلے دے اندر کتنا جناب نہ صدقہ کرنا پے گا توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر دا پیارا یار حضرت بلال کہہ دیو رضی اللہ مل کے کہہ دے رضی اللہ تعالی حضرت بلال نے اذان آکھی اذان کہہ کے نماز دا ٹائم ہون لگا تے سونے محبوب پیغمبر وضو کر کے حجرے عائشہ صدیقہ تو باہر آئے امام کائنات صلی اللہ علیہ وسلم مصلی تے کھڑو گئے نے تے صحابہ نے صفحہ بنا لیا توجہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے صفحہ بنا لیاں نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے تکبیر آکھیے تکبیر دے بعد میرے محبوب پیغمبر فرماندے نے میرے صحابہ ٹھہر جاؤ اسی جگہ تے کھڑے رہا جے اسی جگہ تے کھڑے رہا جے میرے محبوب پیغمبر نے مصلی چھوڑیا امام کائنات واپس اپنے حجرے پاک اندر گئے نے تھوڑی دیر دے بعد میرے مصطفیٰ آئے نے نبی پاک دے سر مبارک دے اندروں پانی دے قطرے گر رہے سن امام کائنات نے آ کے جماعت کرائیے جدو میرے پیغمبر نے سلام پھیرے آوے صحابہ اکرام عرض کرتے ہیں سونے پہلے تے کدے انج نہیں ہویا کہ تکبیر ہو جائے تے تسی مصلی چھڑ کے گھر ٹر جاؤ اج تسی تکبیر دے بعد مصلی چھڑ کے گھر چلے گئے سو امام کائنات فرماتے ہیں میرے پیارے صحابہ وجہ اے بن گئی جدو میں مصلی تے آ کے کھڑا ہویا حضرت بلال نے
تکبیر کہہ لی ادو مینوں یاد آیا میں تے غسل کرنا سی میں واپس گیا تے غسل کر کے پھر آیا آ کے میں دوبارہ نماز پڑھائیے پتہ چل گیا نوجوانوں اگر بندہ بھول کے مسجد اندر آ جائے یہ بدلے اندر روزے نہیں رکھنے پین گے اگر بندہ بھول کے مسجد اندر آ جائے یہ بدلے دے اندر کوئی صدقہ نہیں کرنا پائے گا اگر بندہ بھول کے مسجد اندر آ جائے یہ بدلے دے اندر کوئی گناہ نہیں ہوئے گا بلکہ دوبارہ جائے تے غسل کر کے مسجد اندر آ جاوے جڑا پہلے بھول کے آیا سی اللہ نے وہ گناہ معاف کر دیتے کیونکہ بندہ کدے بھول بھی تے جاندا ہے توجہ کرنا غور کرنا ایتھے بھول گیا بندہ مسجد اندر آیا تے یاد آیا غسل کرنا سی اگر بندہ نماز اندر بھول جائے نماز پہ پڑھدا ہے تے خیال کتے لاہور ہے تے کتے ملتان ہے نماز پہ پڑھدا ہے خیال آیا اینا سودا دیتا ہے اج اینی جناب نا پرافٹ ہو گئی ہے کھڑا نماز اندر تے خیال آیا فلانے بیلی نو ملن جانا سی بڑے دن ہو گئے نے نماز اندر خیال آندیاں پھر خیال آیا میں نماز پہ پڑھنا خیال آیا کنیاں رکھتا پڑھ لیاں نے یاد ہی کوئی نہیں 3 پڑھ لیاں نے 2 پڑھ لیاں نے 4 پڑھ لیاں نے ہن بندہ کی کرے گا جے نماز وچ بھول جائے بھول جاندیاں نا سی نماز اندر کئی میرے دوست بھول جاندے نے کئی بچیو یاد رکھو اے مسئلے یاد رکھیا جے نماز اندر اگر بھول جائیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پاویں 3 رکعتاں پڑھیاں ہون پاویں 4 رکعت پڑھیاں ہون جدوں بھول جائے تے یاد نہ آوے میں کنیاں رکعت پڑھ لیاں نے اینوں چاہیے 1 رکعت اور پڑھ لوے 1 رکعت اور پڑھ کے آخر اندر سجدہ کر دے سجدہ صاحب یعنی اتحیات پڑھ کے درود پڑھ کے جدو سلام پھیرن لگے ادو سجدہ صاحب کر کے سلام پھیر دے اللہ دی نماز قبول کرے گا پاویں 3 پڑھیاں ہون گیاں پھر بھی قبول ہون گیاں پاویں 4 پڑھیاں تے یاد نہ رہیا پھر بھی قبول ہو جان گیاں پاویں غلطی دے اندر 5 پڑھ بیٹھا آخر اندر سجدہ صاحب کر دیتا اللہ دی نماز قبول کرے گا کیونکہ بندہ کدے بھول بھی تے جاندا ہے نماز اندر جو بندہ بھول گیا توجہ کرنا غور کرنا اے تے بندہ نماز اندر بھول گیا اگر بندہ نماز پڑھ لوے سلام پھیر دے 4 پڑھنیاں سن 2 پڑھ لیاں تے سلام پھیر دیتا سلام پھیر کے یاد آیا بھی اوہو میں تے 4 پڑھنیاں سی بس اوقات انج ہوندا ہے ساڈیاں مسجداں دے اندر دور تو کوئی عالم بلایا ہوندا ہے کوئی قاری آندا ہے وہ مسافر ہوندا ہے انہیں تے 2 رکعت پڑھنیاں ہوندیاں نے انہیں امامت واسطے کھڑا کر دینے وہ کہندا بھئی میں 2 رکعت پڑھنیاں نے مقامی اپنی نماز مکمل کر لین وہ 2 رکعت پڑھ کے سلام پھیر دیندا ہے کئیاں بندیاں نوں گل یاد نہیں دیندی وہ بھی نال سلام پھیر دیندے وہ سلام پھیر دے بعد خیال ہوندا ہے وہ انہاں نے تے مسافر سن 2 پڑھنیاں سن میں تے مکمل پڑھنی سی انہیں سلام پھیر دیتا ہے جدو سلام پھیر دیتا نماز تے مکمل ہوگی سلام پھیر دیتا ہن کی کرے گا 4 پڑھنیاں سن ہن دوبارہ کس طرح نماز پڑھے گا توجہ ہے جاگ دے بیٹھے ہو اللہ تو انہوں مکے لے جائے اللہ تو انہوں مدینے لے جائے اللہ تو انہوں چھیتی لے جائے اللہ اتھے ہی رکھ لے ابا سارے ہی اتھے ہوئی کتے مکے ہوئی ہے کتے مدینے ہوئی ہے اللہ مدت گزریا سکھ دیا نو ماشاءاللہ مٹھائی آ گئی ہے کیا بات ہے اللہ تعالیٰ اس تو سارے نے مٹھائی عطا فرمائے یہ مولوی والی تو نہیں لبنی اللہ اور تو دے فضل فرمائے اللہ مدت گزری سکھ دیا نو جوگی سانگ بنان نو جی کر دا تیرے کار دے دوالے نس نس کے مولا تینو منان نو جی کر دا تیرے کار دے دوالے نس نس کے مولا تینو منان نو جی کر دا رو رو کے منان نو جی کر دا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ لنگان نو جی کر دا
जिथे एक नमाज दी लख बन दी उथे उमरां लंघाण नूं जी करदा रो रो के मनाहन नूं जी करदा कई पाप कमा बैठा हज करके शर्मिंदा गमंदड़े चज करके कई पाप कमा बैठा हज करके शर्मिंदा गमंदड़े चज करके पल्ला चुक के पल्ला चुक के काबे दे सीने तो सीना नाल लगाण नूं जी करदा पल्ला चुक के काबे दे सीने तो सीना नाल लगाण नूं जी करदा रो रो के मनाहन नूं जी करदा जदों फारग हो जा हज करके कर लवां तवाफ भी जी भर के जदों फारग हो जा हज करके कर लवां तवाफ भी जी भर के फिर पावें पैदल जाना पवे फिर पावें पैदल जाना पवे रोज़े ते जान नूं जी करदा फिर पावें पैदल जाना पवे रोज़े ते जान नूं जी करदा रो रो के मनाहन नूं जी करदा अल्लाह सब नूं मदीने ले जाए मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम नाल प्यार करने वाले मैं अर्ज करने आवा अगर बंदा नमाज पढ़ लवे यानी 4 रकात पढ़नियां सन 2 पढ़ियां ने 2 पढ़ के सलाम फेर दिता है या 3 पढ़ के सलाम फेर दिता है जदों सलाम फेर लिया बाद अंदर याद आया बंदा भुल गया इको काम करो सुन इको काम करो नमाज अंदर बंदा भुल गया सलाम जो फेर दीता ख्याल आया मैं ते जनाब 4 रकात पढ़नियां सन 3 पढ़ियां ने 1 रह गई है हुण बंदा की करेगा दलील नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने ज़ुहर दी नमाज हजरत जनाब बिलाल रज़ियल्लाहु तआला अन्हु हजरत बिलाल ने अज़ान आखी है जमात दा टाइम हो गया है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आए ने मेरे पैगंबर मुसल्ले ते खड़े हो गए हजरत बिलाल रज़ियल्लाहु तआला अन्हु ने तकबीर आखी है इमाम कायनात ने 2 रकात फर्ज पढ़ाए ने 2 रकात फर्ज है जोर दी नमाज दा टाइम है जोर दे फर्ज 4 ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 2 फर्ज पढ़ाए ने मेरे महबूब पैगंबर ने सलाम फेर दीता सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहि मजमईन ने भी सलाम फेर दीता ना सहाबा ने पूछया ते ना नबी पाक नु याद रहा इमाम कायनात उठे ने ते अपने हुजरे पाक अंदर चले गए ने बाद अंदर सहाबा पसंद गल्लां कर लगे थोड़े सेट करो यार थोड़े ठीक गला खींच रहे बाद अंदर साहबा इकराम रिजवानुल्लाह अलैहि मजमईन आपस अंदर गल्लां कर लगे ने बाद साहबा ने आखिया वे नबी पाक सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम भूल गए ने बाद साहबा ने आखिया नहीं नहीं नमाज कम हो गई है आपस अंदर बहस कर लगे ने बाज ने आखिया नबी पाक भूल गए ने बाद ने आखिया नहीं नमाज कम हो गई है जदों शोर बुलंद हो गया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आए ने आका फरमाते ने मेरे साहबा कादा शोर कर रहे हो अर्ज करते ने सोने एक सवाल करना चाहते हैं आका फरमाते ने करो ना सवाल अर्ज करते ने सोने भला दसो तो सही ना नमाज कम हो गई है या तुसी भूल गए हो नमाज कम हो गई है या तुसी भूल गए हो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐ मेरे प्यारे सहाबा ना नमाज कम हुई है ते ना ही मैं भुलिया वा कदे कदे बंदा अपनी भुल नूं भी भुल जाता है आका फरमाते ने ना नमाज कम हुई है ना ही मैं भुलिया वा सहाबा ने सुने फिर पहले 4 फर्ज पढ़ाया करते सो अज 2 फर्ज पढ़ा के सलाम फेर दिता जे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारे सहाबा वल नजर दौड़ाई है सारे सहाबा ने अदब दे नाल सर खिलाया आखिया जी जी सोनिया तुसी अज 2 रकात फर्ज पढ़ाए ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दोबारा मुसल्ले ते आए मेरे पैगंबर ने इंज नहीं आखिया बिलाल दोबारा अजान आख नबी पाक ने नहीं आखिया दोबारा तकबीर आखी जाए उसे अजान ते उसे तकबीर दे मेरे महबूब पैगंबर ने दोबारा जमात कराई है नबी पाक ने दोबारा 4 रकात नहीं पढ़िया बल्कि नबी पाक ने दोबारा 2 रकात पढ़िया ने यानी जड़ी रकत रह जाए ते बाद अंदर याद आ जाए वो रकात पढ़ लवो ते आखिर अंदर सजदे साफ कर लवो सजदे साफ करके सलाम फेर देवो अल्लाह तुहाडी नमाज कबूल करेगा क्योंकि बंदा कदे
بندہ کدے بھول جو جاندا ہے جدو بندہ بھول جائے تے پھر وہ انج کرے جڑی باقی نماز رہندی سی 2 رکعت یا 4 رکعت جتیاں رہندیاں سن وہ مکمل دوبارہ مکمل نہ پڑھے بلکہ جڑیاں رہندیاں سن وہ رکعت پڑھ کے آخر اندر سجدہ سہو کر کے سلام پھیر دے اللہ دی نماز قبول کرے گا اللہ دی نماز قبول کرے گا کیونکہ بندہ کدے بھول بھی تے جاندا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا بڑا پیارا عنوان ہے بندہ کدے بھول بھی تے جاندا ہے توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر بندہ اذان اندر بھول جائے توجہ میرے پر رکھے آجے اگر بندہ اذان اندر بھول جاوے اگر تے بھول جائے اشہد واللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ انہوں چاہیے اپنی اذان دوبارہ مکمل کرے اگر بندہ اذان دے اندر بھول جائے فجر دی اذان دا ٹائم ہے باقی پنڈا دیاں زانا آ گئیاں نے ادھر مولوی صاحب سوتے رہ گئے نے مسجد دے مؤذن صاحب سوتے رہ گئے نے جدو اذان دا ٹائم گزر گیا جاگ آئی دوڑ دے آئے مؤذن صاحب جلدی وضو کیتا تے مسجد دا سپیکر کھولیا اذان کہنا شروع کر دی تھی فجر دی اذان کہندیاں مولوی صاحب بول گئے جلدی اندر الصلاۃ خیر من النوم الصلاۃ خیر من النوم کہنا بھول گئے نے باقی اذان کہہ دیتی ہے ہن مولوی صاحب تے بھول گئے مؤذن صاحب بھول گئے اذان مکمل ہو گئی بعد اندر مقتدی آئے انہوں نے آکھیا مولانا خیر سی آج بڑی جلدی اذان کہی جے تے الصلاۃ خیر من النوم آکھیا ہی نہیں جے ہن کی کرنا چاہیے دوبارہ اذان کہنا پے گی یا دوبارہ سپیکر اندر کہنا پے گا الصلاۃ خیر من النوم ہے توجہ کرنا غور کرنا امام ابن کثیر رحمہ اللہ نے نقل فرمایا ہے اگر بندہ بھول جائے الصلاۃ خیر من النوم الصلاۃ خیر من النوم کہنا بھول جائے باقی اذان مکمل کہہ دے وے او پریشان نہ ہوئے غم زدہ نہ ہوئے اللہ نے جویں میں نے اذان کہی ہے اللہ نے اپنی بارگاہ اندر قبول کر لئیے کیونکہ بندہ کدے بھول بھی تے جاندا ہے توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر نے فرمایا اگر بندہ عشاء دی نماز جماعت نال پڑھنا بھول جائے مغرب پڑھی لمبا سفر کیتا سی مغرب ٹائم آئے نماز پڑھی عشاء دا انتظار کردیاں سو گئے جدو سو گئے تے جدو جا گئی ادو پھر کی کرنا چاہیے آجو چل گیا آجو پھر بڑی بات ہے جی جنہوں نے یہ احساس کیتا ہے اللہ اس میرے بھائی دے رزق اندر برکت فرمائے نہیں تو بعض جانے بھی چلو چنگا ہے مولوی نے کھانا کھادا ہے پسینہ آ ہی لین دے توجہ بندہ کدے پکا چلانا بھول گئے سی نا ہوں چلیا تو سکون ہو گیا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے اگر بندہ عشاء دی نماز جماعت نال پڑھنا بھول جائے تو کی کرنا چاہیے توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر نے مغرب دی نماز پڑھائی ہے امام کائنات لمبے سفر تو آئے سن امام کائنات صلی اللہ علیہ وسلم اپنے حجرے پاک اندر چلے گئے نے میرے پیغمبر عشاء دی نماز دا انتظار پہ کر دینے انتظار کردیاں سونے پیغمبر تے نیند آ گئی میرے پیغمبر سو گئے ادھر حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے اذان کیے ادھر جماعت دا ٹائم ہویا وے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین مسجد نبی اندر آ گئے نے انتظار کردیاں صحابہ بھی سو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے سن راوی بیان کرتا ہے صحابہ سو کے جاگے اجے تک نبی پاک نہیں آئے صحابہ دوسری مرتبہ پھر سو گئے اچھی طرح صحابہ نے آرام کیتا پھر جاگے رات دا کافی وقت گزر گئے مگر عشاء دی جماعت نہیں ہوئی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین مسجد نبی اندر نبی پاک نے انتظار کر رہے نے توجہ کرنا غور کرنا جدو میرے محبوب پیغمبر نے انتظار کر رہے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چلدیاں دروازے تے پہنچے نے عمر عرض کرتے نے سونیاں الصلاۃ محبوب جی نماز نبی پاک صلی اللہ علیہ وسلم باخر آئے نے امام کائنات نے ویکھیا صحابہ تشریف فرمانے عرض کرتے نے سونیاں عشاء دی نماز نہیں پڑھی میرے محبوب پیغمبر علیہ السلام نے وضو
وضو کیتا، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے بھی وضو کیتا ہے، کیونکہ نبی پاک نے فرمایا اگر بندے نے وضو کیتا ہوئے وضو کرم دے بعد نیند آ جائے انہوں چاہیے وضو دوبارہ کرے، نیند آ جائے تے چاہیے وضو دوبارہ کرے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے بھی وضو کیتا، امام کائنات نے ادھی رات دا ویلا ہے، عشاء دی نماز پڑھائی، بڑی دیر ہو چکی ہے، میرے پیغمبر نے عشاء دی نماز پڑھائی، جدو نبی پاک نے سلام پھیریا آقا فرماتے نے میرے صحابہ اگر میری امت تے شاق نہ گزردا، اگر میری امت واسطے مشکل نہ ہوندا، اگر میری امت انہوں مشکل نہ سمجھ دی، میں اپنی امت نو حکم جاری کردہ عشاء دی نماز دیر نال ادا کریا کرو، عشاء دی نماز دیر نال ادا کریا کرو، دیر نال ادا کرن دا بہت زیادہ جرے بہت زیادہ ثواب ہے۔ جد راکے دنوں جوانوں ارد آگے تو آنے والی معزز مہمانوں پتہ چل گیا اگر بندہ عشاء دی نماز جماعت نہ ادا نہ کر سکے، 12 بج جان، 1 بج جائے، 2 3 بج جان، یا فجر دی جماعت اذان دا ٹائم ہون والا ہوئے، او دو یاد ہے کہ میں تے عشاء دی نماز نہیں پڑھی، انہوں چاہیے جدو یاد ہے فوراً پڑھ لے، اللہ دی نماز قبول کرے گا، کیونکہ بندہ کدے بھول بھی تے جاندا ہے۔ کئی بندے فجر دی نماز بھول جاندے نے، فجر دی نماز توجہ کرنا، غور کرنا، میں جڑی بات عرض کرنا چاہنا اس اسٹیج تو آواز آئے گی تے اللہ دے قرآن دی آواز آئے گی، نبی پاک دے فرمان دی آواز آئے گی۔ ساڈے کول تے دو ہی گلاں نے، یا قرآن یا سونے مصطفیٰ دا، اجی بولو یا سونے مصطفیٰ دا فرمان۔ اسی کیوں وقت ہمیں ضائع کر دیے، فلاں نے یوں فرمایا، فلاں نے یوں فرمایا، اسی آخنے قرآن نے انج آکھیا، سونے مصطفیٰ دے فرمان نے انج آکھیا، کیونکہ اس تو عظیم کوئی بات ہو سکتی، اس تو علاوہ سانو کسی اور دی گل چنگی لگ دی نہیں، کہ ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں، ساڈے کول قرآن حدیث جو ہے اسی غور کتاباں پڑھیے کیوں، ساڈا مرشد کملی والا ہے، گنی جاؤ پر کٹوتی نہیں کرنی، ساڈا مرشد کملی والا ہے، کسی اور نو مرشد پڑھیے کیوں، آقا نے چیزاں دو دتیاں قرآن تے سنت پیاری اینا تے عمل کما لینا فرمان حبیب غفاری، آقا نے چیزاں دو دتیاں قرآن تے سنت پیاری اینا تے عمل کما لینا فرمان حبیب غفاری، اے رستہ جنت جاندا ہے، اے رستہ جنت جاندا ہے، ایویں کھوبے دے وچ وڑیے کیوں، ساڈا مرشد کملی والا ہے، کسی اور نو مرشد پھڑیے کیوں، کسے گل وچ جھگڑا پہ جاوے اے اللہ نے فرمایا ہے، قرآن حدیث دے کولوں تسی مسئلہ حل کرایا جے، کسے گل وچ جھگڑا پہ جاوے اے اللہ نے فرمایا۔ ماشاءاللہ ماشاءاللہ، بلبل قرآن، وادی شریف بیان، خطیب اسلام، ترجمان مسل کے حقائل حدیث حضرت مولانا محمد عثمان ساجد صاحب الحمدللہ ثم الحمدللہ تشریف لے چکے ہیں۔ اللہ تعالیٰ مولانا دے علم اندر، عمر اندر، عمل اندر برکت فرمائے، پھر کہہ دیو آمین۔ اللہ تعالیٰ ظاہر باطن تمام پریشانیاں دور فرمائے، اللہ غیب دے خزانے اندر مدد فرمائے، اللہ دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے، اللہ تو انو مکے بھی لے جائے، مدینے بھی لے جائے۔
کسے گل وچ جھگڑا پہ جاوے اے اللہ نے فرمایا ہے قرآن حدیث دے کولو تسی مسئلہ حل کرایا جے جد کول قرآن حدیث ہوئے جد کول قرآن حدیث ہوئے ایویں جھوٹ لڑائیاں لڑیے کیوں ساڈا مرشد کملی والا ہے کسی اور مرشد پھڑیے کیوں رب ہر ایک دی ہی سندا ہے نہیں لوڑ وسیلے پاون دی ایویں خرچ کرایہ کر کر کے کی لوڑ دراڈے جاون دی رب ہر ایک دی ہی سندا ہے نہیں لوڑ وسیلے پاون دی ایویں خرچ کرایہ کر کر کے کی لوڑ دراڈے جاون دی رب شاہ رگ تو بھی نیڑے ہے رب شاہ رگ تو بھی نیڑے ہے ایویں پاڑیاں لا کے چڑھیے کیوں رب شاہ رگ تو بھی نیڑے ہے ایویں پاڑیاں لا کے چڑھیے کیوں ساڈا مرشد کملی والا ہے ساڈا مرشد کملی والا ہے کسی اور مرشد پھڑیے کیوں ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں قرآن و حدیث تو بڑھ کے کوئی اور کسی دی بات بلند ہو سکتی نہیں توجہ اگر بندہ فجر دی نماز پڑھنا بھول جائے فجر دی نماز پڑھنا عادی نہ ہوئے بھی روزانہ ہی نہ پڑھے دعا کرو اللہ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنائے اللہ تعالیٰ ساڑا ظاہر بھی سونا بنائے اللہ ساڑا باطن بھی سونا بنائے توجہ بندہ کدے جی بولو بندہ کدے میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے اگر بندہ فجر دی نماز جماعت میں پڑھنا بھول جاوے پھر بندہ کی کرے بعض لوگ آکھتے ہیں جناب جدو سورج نکل آئے جدو سورج نکلا وہ ادو نماز نہیں ہوندی بعض لوگ آکھتے ہیں جدو جماعت ہو جاوے سورج دے نکلن تک پھر فجر دی نماز نہیں پڑھنی چاہیے توجہ کرنا غور کرنا اگر بندہ بھول جائے تے سورج نکل آوے اس کے بعد اکھ کھلے ہن بندے نو کی کرنا چاہیے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر کے جنگ تو واپس آ رہے ہیں امام کائنات دے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نال نے چل دیاں رات دا اندھیرا چھا گیا وے میرے پیغمبر نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کے آقا فرماتے ہیں میرے صحابہ اس مقام تے پڑھاؤ ڈال لو اس مقام تے پڑھاؤ ڈال لو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے پڑھاؤ ڈال لیا صحابہ کرام آرام کر لگے نے آقا فرماتے ہیں کون ہے جڑا فجر دی اذان بھی آکھے گا فجر دی نماز ٹائم جگائے گا سارے صحابہ تھکے سن کوئی نہ بولے امام کائنات فرماتے ہیں بلال جی سنیا کیا ڈرے آقا فرماتے ہیں بلال تیری ڈیوٹی ہے فجر دی اذان بھی تو کہنی ہے فجر دی نماز ٹائم بھی تو جگانا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں سونیا ٹھیک ہے میں فجر دی اذان بھی آکھاں گا فجر دی نماز ٹائم بھی جگاواں گا ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم سو گئے نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بھی آرام کر رہے نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اٹھ دے کچاوے دے نال ٹھیک لگا کے مشرق دی طرف اپنا رخ کر کے انتظار پہ کر دینے جدو صبح دا ٹائم ہوئے گا میں فجر دی اذان بھی آکھاں گا میں جماعت ٹائم نبی پاک نے بھی جگاواں گا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بھی جگاواں گا حضرت بلال انتظار کر دیاں ہوا دا ٹھنڈا چونکا آیا حضرت بلال بھی تھکے سن جویں باقی صحابہ سو گئے نے یہ حضرت بلال رضی اللہ تعالی عنہ بھی سو گئے نے وقت گزردا گیا اذان دا ٹائم بھی لنگ گیا
گیا جماعت دا ٹائم ہی لنگ گیا صبح دا سورج نکلیا سورج دیاں کرنا سورج دیاں شعاواں وضحا دے مکھڑے دے نال ٹکرائیاں نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جاگے نے امام کائنات نے ویکھیا صحابہ اکرام آرام کر رہے نے حضرت بلال بھی ستے نے امام کائنات فرماتے نے اے بلال حضرت بلال چونک کے اٹھے نے جلدی دے نال میرے مصطفیٰ دے قریب آئے نے آقا فرماتے نے بلال تینوں آکھیا سی فجر دی اذان بھی آکھنی آ فجر دی نماز ٹائم ہی جگانی بلال تو کیوں نہیں جگایا حضرت بلال نے بڑا پیارا جواب دیتا عرض کرتے نے سونیا جیڑی چیز دا غلبہ تواڈے تے آ گیا او کوئی چیز میرے تے بھی غالب آ گئی تسی بھی تھکے سو تے میں بھی تھکیا سا نیند آ گئی پتہ نہ چلیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہن چاہیے تے میرے مصطفیٰ فرماندے جلدی کرو وضو کرو فوراً نماز ادا کرنی نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جلدی کرو اپنا اپنا سامان اٹھاو تے وادی چھوڑو صحابہ کرام نکل پے نے سامان اٹھا لے ہے چلتے ہیں اس وادی نو چھڑیا اگلی وادی دے اندر پہنچ گئے نے امام کائنات فرماندے نے جلدی کرو اذان آکھو وضو کرو نماز پڑھائیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جماعت کرائی ہے امام کائنات فرماندے نے میرے صحابہ او وادی شیطان دی وادی سی جتھے فجر دی اذان دے ٹائم ہی جاگ نہیں آئی اس وجہ تو اس وادی نے چھوڑ کے اس وادی اندر آیا یعنی سورج نکل گیا ہے تے میرے مصطفیٰ نے فجر دی نماز پڑھائی ہے اگر بندہ بھول جائے جان بوجھ کے نہیں اگر بندہ بھول جائے فجر دی جماعت ٹائم اٹھنا بھول جائے دیر نال آنکھ کھلے تے سورج نکل چکے ہیں انہوں چاہیے فوراً نماز فجر دی ادا کر لوے جویں نماز ادا کرے گا اللہ دی نماز اپنی بارگاہ اندر قبول کر لوے گا کیونکہ بندہ کدے اچھا اگر بندہ تکبیر پڑھنا بھول جائے جانور ذبح کرنا ہے جانور ذبح کرنے لگے ہاں تکبیر پڑھنی ہے نا اللہ دے نام تے ذبح کرنا ہے بسم اللہ اللہ اکبر اللہ دے نام تے ذبح کرنا ہے تے اگر تکبیر پڑھنا بھول جائے کئی بندے کئی ایسے ہوندے نے کرما والے جڑے پڑھ دے نے بالخصوص جدو شادیاں دے آرڈر ہوندے نا ادو اصل چاہیے کہ جڑے شادی دا آرڈر دین والے انہاں دے وچ ایک فیملی ممبر ضرور گوشت بنا لگے اتنے قریب بیٹھے آدھا گھنٹہ لگ جائے گا لیکن حرام گوشت شادی والے نہیں کھانے جدو اتنی زیادہ مرغی ذبح کرنی ہوتی نا تو بہت بڑے بڑے فریب ہوندے نے تکبیراں پڑھتے ہی نہیں ایک دی میں مثال تو دن ایک دن میں شہر اکاڑے جدو رہا سی نا تو صبح میں نکلیا سیر واسطے تو میں ویکھیا بھی اتنے ایک بندہ اس طرح نا ذبح کر رہا ہے مرغیاں ادھر چھری پھیرتا ہے تو پھر کے ڈرم اندر ادھر چھری ماری تو ڈرم اندر تو میں بار بار ویکھی جا رہے بھی پڑھتا ہی کچھ نہیں پیا میں قریب آیا نا تو میں ویسے ہی کہتا میں کہا چلو پڑھتا ہو کہتا دس دے گا میں آخو تکبیر تے پڑھ لا انہیں آخر مولوی صاحب کیوں غصہ کر رہے ہو چھری تے ویکھو انہیں چھری تے لکھوایا سی بسم اللہ اللہ اکبر لالوئی صاحب چھری تے لکھوایا بسم اللہ اللہ میں کہا لکھوانا نہیں ہوندا تکبیر پڑھنی ہوندی ہے تکبیر چھری تے نہیں لکھوانی تکبیر اوے اللہ دے بندیا تو پڑھی جائے گا نالے تینوں اللہ رزق اندر منافع دے گا نالے اللہ تیریاں نیکیاں اندر منافع عطا ڈبل ثواب ہے تا ڈبل اجر ہے انہیں آگے انیاں مرغیاں ذبح کرنیاں نے چل چھری تے لکھوا لا اس واسطے جی میں کیویں دا مسئلہ ہوئے تکبیر پڑھ لیا بس اوقات قربانی دے موقع تے جانور ذبح کر لگیا بس اوقات کوئی جانور ایسا اتھرا ہوتا ہے وہ تکبیر پڑھن دا یہ ذہن تے نہیں رہندا جدو بندہ ذبح کر دے بعد یاد تے جے بعد یاد آوے مولوی صاحب نو مثال طور جانور بڑا اتھرا ہے کوئی بیل کوئی بڑا اتھرا ہے تو انہوں پکڑیا جلدی کرو قابو کر لو پکڑو پکڑیا تو مولوی صاحب قریب آ کے چھری پھیر لگے انہیں پھر زور ماریا مولوی صاحب نے پڑھنے سے بسم اللہ اللہ اکبر وہ کہہ رہے ہیں پکڑ لو قابو کر لو ہن او تے کہہ رہے قابو کر لو ادھروں چھری چل رہی ہے تے جانور ذبح ہو گیا ہے تے مولوی صاحب نے بعد خیال ہو میں یہ نہیں سی کہنا میں تے تکبیر پڑھنی سی ہن چاہیے کہ مولوی صاحب انہوں نے دس دے وے بھائی جانور تھوڑا بڑا بہترین سی بڑا تیز سی جانور بڑا زبردست خریدے پر تکبیر میں کوئی نہیں جے پڑھی ایک بار دس دے وے پھر ساری عمر مولوی تکبیر نہیں بھولے گا تے جے کوئی کسی دا بلڈ ود گیا تے مولوی دی طبیعت فٹ ہو جائے گی یا کسی نے کہتا بھی لاکھ روپے دا بچہ لیا لاکھ تے سٹنا ایتھے تے تو پاویں اگلی باری تکبیر نہ پڑھی پھر مولوی صاحب تکبیر نہیں بھولن گے تے جے بندہ بھول جائے تکبیر پڑھنا کیونکہ بندہ کدے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے پروانے توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, امام ابن کثیر رحمہ اللہ نے نقل فرمایا وے بندہ توحید پرست ہوے جدوں بھی کوئی جانور ذبح کرے اللہ دے نام تے ذبح کرنے والا ہوے انہیں زندگی اندر کدے بھی ارادہ نہ کیتا ہوے کہ میں خیر اللہ دے نام تے ذبح کراں گا, جدوں بھی ارادہ کیتا اللہ دے نام تے ذبح کیتا وے کردیاں اج بھی اے دا ارادہ سی میں اللہ دے نام تے ذبح کرنے انہیں چھری اٹھائیے اللہ دے نام تے ذبح کرنے گردن تے چھری رکھیے اللہ دے نام تے ذبح کرنے مگر کسی وجہ تو تکبیر پڑھنا بھول گیا جانور ذبح ہو گیا بعد اندر خیال آیا ہو میں تے بھول گیا ہاں میں تے تکبیر پڑھنی سی انہوں چاہیے جدو یاد آئے جویں یاد آئے فوراً کہہ دے بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر فوراً تکبیر پڑھ لوے اے دے ہاتھ دا ذبح اللہ اپنی بارگاہ اندر قبول کر لوے گا کیونکہ بندہ کدے بھول بھی تے جاندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول حج دے موقع تے دو صحابی آئے نے ایک عرض کردا وے سونیا تہاڈا حکم تے وے حج دے ارکان اندر پہلے کینکریاں مارنیاں نے پھر طواف زیارہ کرنا وے محبوبہ کم الٹ ہو گیا ہے میں پہلے طواف زیارہ کیتے پھر کینکریاں ماریاں نے. ایک صحابی عرض کردا سونیا تہاڈا آرڈر ہے وے پہلے جانور ذبح کرنے پھر سر دے بال منڈوانے نے. محبوبہ کم الٹ ہو گیا وے میں پہلے سر دے بال منڈوائے نے بعد اندر جانور ذبح کیتے. محبوب جی دسو نا ساڈا حج ہویا ہے کہ کوئی نہیں ہویا؟ آقا فرماندے نے جان کے کیتا جے یا بھول گئے ہو؟ عرض کردے نے سونیا سی بھول گئے ہاں. آقا فرماندے نے پریشان نہ ہو غمزدہ نہ ہو اللہ نے تہاڈا حج قبول کر لے کیونکہ بندہ کدے بھول بھی تے جاندا ہے نا. نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی آیا عرض کردے سونیا میں ہلاک ہو گیا. فرماندے نے خیر؟ عرض کرتے ہیں محبوب جی روزہ رکھیا سی رمضان جدو آغاز ہوندہ ہے نا پہلے 2-3 دن بندے نے بڑا خیال کرنا پیندا ہے پھر عادی ہو جاندے انہوں پتہ ہوندہ ہے میرا روزہ ہے پہلے 2-3 دن بھول جاندہ ہے بس اوقات بھول جاندہ ہے بھوک لگی تے کھانا سامنے پھر یاد ہو میرا تے روزہ ہے تے پھر جدو روزہ رکھ کے رمضان مکمل ہو گیا نا عید والے دن بھی سنگ کے کھانا کھاندا ہے. روزے دار بندہ عید والے دن بھی سجے کبھی ویکھدا کوئی ویکھتے نہیں رہا حالانکہ اس دن روزہ نہیں ہوندا. ہن صحابی عرض کردا ہے محبوب جی روزہ رکھیا سی بھوک نے اتنا ستایا بھی روزہ ہی بھول گیا بھی میرا روزہ بھی ہے تے میں کھانا کھا بیٹھا تے رج کے سیر ہو کے جدو کھا لیا نا ادو یاد ہے بھی او میرا تے روزہ سی. سونیا ہن دسو آپ فرماندے نے جان کے نہیں جی بھول گیا وا. محبوب فرماندے نے جی بھول گئے ہیں یہ کھانا تینوں اللہ نے کھلایا ہے شام افطاری ساڈے نال کریں گا کیونکہ بندہ کدے بھول بھی تے جاندا ہے. میرے دوستو بھائیو بزرگو اے چھوٹی چھوٹی مسائل سن جڑے تواڈے سامنے رکھے نے یہ بھول جاؤ پریشان نہ ہویا کرو غمزدہ نہ ہویا کرو. اللہ اپنے بندے دی بھول نو معاف کر دیندا ہے بشرط کہ بندہ جان بوجھ کے کوئی کام غلط نہ کرے جان بوجھ کے فجر ظہر اثر مغرب عشاء نہ چھڈے. اگر بھول کے کوئی نماز رہ جائے تو وہ پڑھ لے ادا کر لے. کئی ہون تے ایک اخبار اشتہار ہے نا مولانا عثمان ساجد صاحب لاہور دے اندر کسی ادارے نے اخبار تے اشتہار دیتا ہے بھی اپنی نمازاں ساڈے کولوں پڑھاؤ فی نماز 5000 روپیہ جڑیاں پچھلیاں رہ گئی نے ایک نماز دا 5000 ساریاں پڑھوا لو. میں آخیا واہ مولوی نمازاں دا ثواب بھی تو لے جائیں پیسے بھی انہوں نے ڈبل نقصان ہو گیا. ایک تو نمازاں نہیں پڑھیاں کہ پیسہ بھی گیا. اداں نمازاں ہوندیاں میری نماز کوئی اور پڑھے تے انج نماز ہو سکتی تہاڈی نماز کوئی اور پڑھے بھئی چلو تو انج کر بھی چل تو دکان تے بیٹھ تیری زور میں پڑھی ہونا چل کوئی گل نہیں یار تو اج نہ کام کرنا ہے تے میں اج ساریاں نمازاں تیریاں میں پڑھ دینیاں نے. انج نماز ہوندی انج نہیں ہوندی. اس واسطے میرے دوستو بھائیو بزرگو کمیاں کوتاہیاں کمزوریاں درست کرو. اللہ تعالیٰ نیک صالح اعمال کرنے والا بنائے. اللہ تعالیٰ دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے. ہاں بھائی عبدالرشید صاحب حلوائی اللہ تعالیٰ نے دے بیٹے نو نیک اور سارے بنائے. انہاں دی فرمائش ہے تے انہاں دا میرا وعدہ ہو گیا بھی 18 تاریخ نو انشاءاللہ پڑھا گے. 18 نو پھر جلسہ ہے انشاءاللہ تہاڈی جندراکے دے اندر تے 18 نو اللہ دی توفیق نال انہاں دی ساریاں فرمائشاں پوریاں کر دیں گے. اللہ دی توفیق نال اللہ تعالیٰ قدم قدم تے تہاڈی حفاظت فرمائے دنیا آخرت دی بھلائی نصیب فرمائے. آخر دعوانا